پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی سرزمین کشمیریاں دے خون دے نال بھارت سن رنگ دیتی ہے، لیکن کشمیریاں دے آزادی دے عزم کو توڑنے میں بھارت اس ویلے تک بری طرح ناکام نظر آ رہا ہے۔ بھارتی فوج سخت اور کالے قوانین دے تحت کشمیریاں دا قتل عام بلا روک ٹوک جاری رکھے ہوئے ہیں۔ اس طرح کشمیریاں دی زندگیاں بھارتی حکومت سن باقاعدہ طور دے اتے بھارتی فوج دے رحم و کرم دے اتے چھوڑ کے دی ہے۔ کشمیریوں کو ہر حوالے تھی کمزور کرنے اور انہاں دے ہر ایک حق کو بھارت بری طرح پامال کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت مختلف ہتھکنڈا دے ذریعے کشمیریوں کو سیاسی اور معاشی طور دے اتے مفلوج بنانے دی کوششاں جاری رکھیا ہوا ہے۔ کشمیریاں تھی انہاں دی جائیداد ضبط کیتی جا رہی ہیں اور روزگار تھیں محروم کیتا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی انتہا پسند حکومت دے ہاتھوں قتل عام دا سلسلہ بلا روک ٹوک جاری ہے۔ پچھلے 77 سالاں دے کشمیریاں دا خون لامتنائی طور دے اتے ڈولیا جا رہا ہے۔ بدوار والے دیہڑے ڈوڈا دے علاقے گندوا وچ پرتشدد فوجی آپریشن وچ اور 3 کشمیری نوجوانوں کو بھارتی شفاق فوج سن شہید کر کے دا ہے۔ اس طرح جنوری 1989 تے کہن کے 31 مئی 2024 تک بھارتی فوجیاں دے ہاتھوں 96,308 کشمیری شہید ہوئے ہیں۔ مودی حکومت منظم طریقے تھی کشمیری نوجوانوں کو مابرائے عدالت قتل دے ذریعے نشانہ بنانے دے مشن دے ہوتے ہے۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ سخت قوانین دی آڑ دے وچ کشمیریاں دا قتل عام جاری رکھے ہوئے ہیں۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بہیمانہ علاقتاں دا سہارا کہن کے کشمیریاں دے عزم اور استقامت کو کسی بھی صورت وچ توڑ نہیں سکیا۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ کشمیریاں دے قتل عام دا نوٹس کرنا چاہیے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی مجموعی اور منظم خلاف ورزیاں دے اتے بھارت دی انتہا پسند حکومت کو پوچھا جانا چاہیے۔